السلام علیکم دوستو. نذیر فیض مگی اج اساں ایک انقلابی شاعر دے بارے گال کرنے پہ ہیں. نذیر فیض مگی وہ درویش صفت شخص تھا جڑا اپنے ہاتھ دے نال حق حلال دی مزدوری کر کے تو معاشرے کو اے سنان دیندا ہا، سوبھ دیندا ہا، بیدار کریندا ہا، کہندے خلاف غاصب حکمرانے دے خلاف، غاصب جگیرداریں دے خلاف، ظالم گوجیں دے خلاف. اور ان دا کلام سارا دا سارا انقلابی ہے. میں ان شخصیت کو سلام پیش کرنا بل اج تہاڈے حضور سائیں نذیر فیض مگی دی ایک غزل پیش کرنا پیا جو تساں اون غزل دے شعرے وچ دیکھنے جو نذیر فیض مگی کے رہنما اصول سمجھدے ہوئے معاشرے دے رہنمائی کرنے ہوئے کیوں جے شعر آ گئے بھی معاشرے دی وہ کیری شکل دیکھنا چاہتا، معاشرے کو کیری شکل دیون چاہتا، وہ کیا چاہتا ہا انجا با کمال نظم ہے جیرہ جو حقیقی طور تے ظالمیں دے خلاف ہیں، قتل دے خلاف ہیں. آج انہیں دی مہک کو غزل پیش کریں دا پیا. صحیح ہونی لکھتے ہیں راتچ قلم بوڑتے لکھم ہر ظالم دانا کندھیاں تے. راتچ قلم بوڑ کے بوڑتے لکھیم ہر ظالم دانا کندھیاں تے. کندھے وانگوں چپ ہن بندے کیکوں ڈیواں تھاں کندھیاں تے. کندھے وانگوں چپ ہن بندے کیکوں ڈیواں تھاں کندھیاں تے. ڈھانڈے جان کوہیندہ رہ گئے ہر ویلے دا ودکا ساکوں. ڈھانڈے جان کوہیندہ رہ گئے ہر ویلے دا ودکا ساکوں. کھمدے رہ گئن کتے ساکوں رجدے رہ گئن کاں کندھیاں تے. سندے آیوں رزق اساڈا نت اسمان تو لہندے. سندے آیوں رزق اساڈا نت اسمان تو لہندے. دھوپو کے رکھ چھوڑے حامی میں بھی اپنے تھاں کندھیاں تے. او بھی ساکوں لٹی رہ گئے جیندہ جیندہ راج بڑے ہیں. او بھی ساکوں لٹی رہ گئے جیندہ جیندہ راج بڑے ہیں. پٹھے کر لٹکیندہ رہ گئے جیندے جی انسان کندھیاں تے. ہیرے کرتے رکھ چھوڑا ہم بیرے کر کے، بیرا بیرا حصہ حصہ لخت لخت. بیرے کر کے رکھ چھوڑا ہم توڑے اپنا ہاں کندھیاں تے. کاں بھی ذات دا مسئلہ جوڑے وال نہیں کر کیا کاں کندھیاں تے. وال نہیں کر کیا کاں کندھیاں تے.